یا حسین واہ حسین یا حسین واہ حسین یا حسین دین دی بقا دا نام حسین قرآن دی رونق دا نام حسین منبر دی رونق دا نام حسین نماز دی رونق دا نام حسین حسن دویر دا نام حسین ہوئے علی دے علی اصغر دے بابے دا نام حسین علی اکبر دے بابے دا نام حسین زین العابدین دے بابے دا نام حسین تے سنیاں دے پیر دا نام حسین اے حسین دی تلوار اٹھی ہے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے جیڑا یوندا واسل جہنم ہوندا ہے جیڑا یوندا واسل جہنم ہوندا ہے اوے محرم دا مہینہ جے بابا جی 4 تاریخ شروع ہو گئی ہے اللہ دی قسم شرون لیو اے میرے امام شیر دی طرح پہ لڑ دے نالے یزیدیاں نو دس دے نے اوے یزیدیو تسی لکھاں ایک پاس علی دا پتر کلا ایک پاس جناب ہور نے آواز بلند کی تھی کہ کربلا دی زمین تے آواز بلند کر کے ہونا یزیدیاں مخاطب کر کے اندر نہیں دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے حسینی ہے الحمد کہ اپنا تو جی ماں بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ماں بھی حسینی عزیزان من کربلا دی زمین کربلا دی گرورے تے جنگ شروع ہو گئی اللہ دی قسم 4-5 منٹ رہ گئے جملے سن جایا نے امام حسین دی محبت وچ بین آلیا اکھاں دا وضو کر کے اٹھ جایا نے پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے ہے پتہ نہیں کس موڑ تے مک جانی ہے کربلا دی جنگ شروع ہوئی ہے بابا جی قاسم بن حسن گئے نے عبداللہ بن حسن گئے نے ابو بکر بن حسن گئے نے عمر بن حسن گئے نے ہن بابا جی جملے سنے آنے ہے کربلا وچ شہید ہونے والے کسے دا نام ابو بکر کسے دا نام عمر میں اپنی عقیدے دی گل کرنا میں کہنا دنیا والے سن لو اے جناب حسن دے پتر دا نام ابو بکر جناب حسن دے پتر دا نام عمر اے جناب حسن دے پتر دا نام عبداللہ اے بابا جی یکے بعد دیگرے شہادتیں ہو رہی ہیں ہرونی صاحب میرے امام دیواری آئی ہے اے زہرہ دے شہزادے دیواری آئی ہے اے مدینے دے سردار دیواری آئی ہے جڑا نبیاں دے کندیاں دے سوار ہوندا رہیا جڑا حضور دے سجدے وچ اٹھے بہندا رہیا او حسین ابن علی نے بابا جی گھوڑا دوڑایا جا کے یزیدیاں نو آخری خطبہ دیتا تمام حجت کیتا فرمایا یزیدیو منو پہچانو میں کون میں حسین ابن علی میں حسین ابن علی جڑا حسین دے نا دے ہاتھ بلند کیتے ہیں اللہ تنو کدی کسے کمی دا محتاج نہ کرے اللہ تنو کسے کمینے دا محتاج نہ کرے واہ حسین یا حسین واہ حسین یا حسین واہ حسین یا حسین دین دی بقا دا نام حسین قرآن دی رونق دا نام حسین منبر دی رونق دا نام حسین نماز دی رونق دا نام حسین حسن دویر دا نام حسین ہوئے علی دے علی اصغر دے بابے دا نام حسین علی اکبر دے بابے دا نام حسین زین العابدین دے بابے دا نام حسین تے سنیاں دے پیر دا نام حسین سنیاں
دے پیر دا نام حسین یزیدیو سن لو حسین اج بھی زندہ نے حسین اج بھی زندہ نے فرمایا مینوں پہچانو ہوئے کسے پیر دا پتر آ رہے بابا جی لوکی ہاتھ چم دے لوکی پیر چم دے میں کیا کوفے آ لو تواڈی قسمت ہی پھٹ گئی ہے ہوئے اج علی دا شہزادہ آیا ہوئے اج مولا علی دا پتر آیا حج کربلا دا شاہ سوار آیا فرمایا جانو حسین آیا جے میں او حسین جدا جولا جبریل نوکر بن کے جولانداریا جدے جولے میں جبریل جولانداریا میں او حسین بابے بیری علیو گلے اندرو سن جایا نے فرمایا مینوں پہچانو ہوئے اسی جنت دے وارثاں اسی مدینے دے وارثاں قرآن دا وارث حسین نماز دا وارث حسین توجہ جی نماز دا وارث حسین شریعت دا وارث حسین روزے دا وارث حسین اذان دا وارث حسین ہوئے ممبران دا وارث حسین جگ دا وارث حسین سب دا وارث حسین نہیں بابا جی بڑی مہربانی جملے ضائع نہ کریو ٹائم میرے کو تھوڑا ہے یہ سب دا وارث حسین کس یزیدی دی گل کر دے ہو یزید اج بھی لان دی یزید کل بھی لان دی میرے امام نے خطبہ دیتا ہے فرمایا میرے باپ دا نام علی میرے نانے دا نام مصطفیٰ میری نانی ویکھو کون ہے جناب خدیجہ الکبریٰ فرمایا مینوں پہچانو میں کون عمر ابن سعد کی آیا انہیں آکھیا حسین اساں تیری گل نہیں سننی یا بیعت کر یا جنگ واسطے تیاری کر فرمایا کمینیاں اساں یزید دے ہاتھ تے بیعت نہیں کرنی اساں یزید دے ہاتھ تے بیعت نہیں کرنی میں او حسین میرا بابا او علی ہے اساں جدوں ہاتھ دیتے نے قبلہ توجہ اساں جدوں ہاتھ دیتے نے یا ابو بکر دے ہاتھ وچ دیتے ہجے نہیں پورے سنیو اساں جدوں بیعت کیتی ہے اساں جناب ابو بکر دی کیتی ہے اساں بیعت کیتی ہے کہ جناب عمر دی کیتی ہے اساں بیعت کیتی جناب عثمان دی کیتی ہے فرمایا یزید لعنتی ہے اے قرآن دا دشمن ہے اے نماز دا دشمن ہے فرمایا نا بیعت نہیں ہو سکتی فرمایا حسین جنگ دی تیاری کر لے فرمایا میں تیار ہاں فرمایا علی اصغر بھی دے چھڑیا علی اکبر بھی دے دیتا ہے انہوں محمد بھی دے چھڑین اے ہو شرط ہے کہ نانے دا دین رہ جائے اوے نانے دیان رہ جائے نانے دی شان رہ جائے لٹی جائے پمیں چوک حسین دی حج نانے دا زندہ اسلام رہ جائے جی جی حسینی بیٹھے ہو جملے سنے آنے میرے امام نے تلوار اٹھائی ہے مسلمانوں یہ تلوار ہوئے ہے مولا علی دی تلوار تلوار بھی مولا علی دی خون بھی مولا علی دا جذبہ بھی مولا علی دا پتر بھی مولا علی دا شہزادہ بھی مولا علی دا گھرانہ بھی مولا علی دا لوگو اے حسین دی تلوار اٹھی ہے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے جیڑا یوندا واسلے جہنم ہوندا ہے جیڑا یوندا واسلے جہنم ہوندا ہے اوے محرم دا مہینہ جے بابا جی 4 تاریخ شروع ہو گئی ہے اللہ دی قسم رونا لیو اے میرے امام شیر دی طرح پہ لڑ دین نالے یزیدیاں نو دس دینے اوے یزیدیو تسی لکھاں ایک پاس علی دا پتر کلا ایک پاس جی بڑی مہربانی محرم جاری آئی اللہ تیرے پترانو سلامت رکھے شالا کدی کسے دا باپ دا سایہ نہ اٹھ جائے بابا جی جدوں تیران تے تلواران دی بارش شروع ہوئی ہے ہرونی صاحب میرے امام دے سجے پاسے تیر ہے لوگوں میرے امام دے کھبے پاسے تیر ہے تیران دیاں بارشائیں ہویاں نے بابا جی روایت پڑھ کے چھڑن لگا
کائنات دا حسین گوڑے تو زمین دی آئے میرے امام کرم ریت بیٹھے ہوئے بابا جی یزیدیاں نے گھیرے پالے میں روایت اندر پڑھیا تاریخ تبری پڑھنا پیا تاریخ دمشق پڑھنا پیا بابا جی جملے ضائع نہ کریان جناب زینب خیمہ چھڑ کے آیاں آگے آندیاں نے ابن سعد ہوئے دنیا دیا کھتیا ہوئے میرا ویر ویخ زخمی ہے ہوئے زخمیاں نو نہیں ماری دو ہوئے ویخ محمد دا نواسا ہے ہوئے ویخ زہرہ دا پتر ہے ہوئے ویخ غریب حسین پہ مار دے بابا جی ابن سعد دی اکھاں بھی چی اتھرو آگے جناب زینب دی طرفوں چہرہ موڑ کے ڈر گیا ہے بابا جی زخمی حالت اندر میرا امام بیٹھا ہے بابا جی جملے سنیانے خیمے بھی جو ایک چھوٹا جا بچہ دوڑی آئے میرے امام اشارہ کیتا ہے فرمان دینے نی زینب بینو نیون دیویں امام تبری لکھ دینے جلد نمبر 4 اندر لکھ دینے صفحہ نمبر 272 اندر لکھ دینے اے حوالہ نیوے میں جرمدارا ایک چھوٹا جا بچہ جناب زینب دے خیمیاں بھی جو دوڑی آئے پھر رو رو اندر نہ مارو میرا چاچو ہے ظالموں نہ مارو میرا چاچو ہے اللہ دی قسم لوگو کچھ بچے ایسے ہوندے نے جنہاں نو چاچوان نال بڑا ہی پیار ہوندا ہے چاچو دے دل وچ وسدے ہوندے میرے امام نے اشارہ کیتا ہے زینب اینو روک لے انہیں بھی شہید ہو جانا ہی بابا جی جناب زینب دوڑیاں ہوئے ننہ شہزادہ میرے امام کل کھڑا ہویا ہے یہ جدیدی دا سپائی آیا ہے امام حسین دے سامنے آگے اے پتر کون ہے اے جناب حسن دا پتر ہے جناب حسن دا پتر ہے روایت نہ ہوئے میں جرمدارا اے جناب حسن دا شہزادہ ہے بابا جی یزیدیاں نو آندے نہ مارو اے میرا چاچو زخمی ہو گیا جے اے ظالموں کس محمد دا کلمہ پڑیا جے اے کس نبی دا نام لیندے جے اے کس نبی دی نماز پڑھی جے ہوئے اسے نبی دی نماز وچ حسین آیا ہے اسے نبی دی پشت دے حسین بیٹھا ہے بابا جی یزیدی نے تلوار دوار کیتا ہے اس ننے شہزادے نے اپنے چاچو دے سامنے ہاتھ کیتا ہے بابا جی انگلیاں کھٹیاں گئیاں نے ہے رونا لیو میرے امام نے شہزادے نو سینے لا لیا فرمایا بچیا خیمیاں وچ چلا جا حج کربلا وچ قیامت برپا ہو گئی حج کربلا وچ بے حیا آ گئے حج ظلم دی انتہا مک گئی ہے بابا جی تلوار دوار کیتا ہے شہزادے دی گردن تن تو جدا ہو گئی ہے میرے امام دی باری آ گئی کائنات علیو جی آج مسیحتاں وچ ایسی لگے حج مولوی اذانہ پڑھ دینے پھر روکن والا کوئی نہیں پھر کدی اراکل منہ کر کے وہ کدی کربلا والے سردارانو سلام کری کہ آکھی یا حسین تنو لکھ سلام ہوئے ہے پتر دے گیا ہے نماز بچا گیا ہے پتیجے دے گیا ہے نانے دی شریعت بچا گیا ہے پتر دے گیا ہے نانے دا قرآن بچا گیا ہے نانے دا زندہ اسلام بچا گیا بابا جی میرا امام ہوئے دن دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خوشک زبانہ ہوئے پھر بھی ودی ودی جانا دیتیاں میرے غازی شیر جمان